التماس دعا برائے ظہور والی ارض و سما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم۔ یا علی ادرکنی فی سبیل اللہ، یا حبیب بن مظاہر ادرکنی فی سبیل اللہ، یا والی ولایت ادرکنی فی سبیل اللہ، یا حسین ابن علی، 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 والی جنت دی شان تے بواز بلند صلوات تلاوت فرما۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، جتنے ہو کروڑ تو زیادہ اہمیت دے حامل مالکاں دے بڑے ہی استالے مدا خان ممبر دی بارگاہ چ موجود، انہاں نوں 217 سبق دیاں سناون دی خاطر عزادارہ کولو دعا لین دی خاطر میں حاضر ہویا، اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی دی خاطر، اپنی اپنی حاجات دی قبولیت دی خاطر سارے رل کے اونچی صلوات تلاوت فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرما۔ میں بانی دی حیثیت وچ موجود ہاں اور دعائے مالک چاچو منظوراں دے درجات بلند فرماوے، مالک ہر قدم دے بدلے تھانوں اجر عظیم عطا فرماوے۔ کوئی لمبی چوڑی نوکری نہیں، 70 ماتم دی تھوڑیاں جھولیاں تے پہنچا کے نوکر سلام کرن دا ارادہ رکھ دے۔ بابے دی شہادت تو 5 7 یا 11 دیاں بعد توجہ ہے شامل ہوئے تے میں 70 ماتم دی آکھنا چاہنا، بابے دی شہادت تو 5 7 یا بابے دی شہادت تو 5 7 یا 11 دیاں بعد حسنین علی سلمان نو نال لا کے اس ممبر دے سامنے آ کھلوتی جس ممبر تے بابا نہیں، بابے دی جا کوئی ہور بیٹھائی۔ جڑے مکان دی نیت تے آئے ہو ہونا دی ہائے ضرور نکل سی، صف تے باندھے ہی عزادار مکان آستے بھی میں جھیڑا لاواں تسی ہائے کرو، تسی یاد سینے تے رکھو، نہیں بابا تسی گھروں سفر کر آئے ہو، آ کے صف تے بہ گئے ہو، آ مکان آستی گئے ہو، اگ خود یہ چہاں جا پہ آ جاسی جدی اگ تھلے سیدہ دا رومال آیا۔ ابتدائی مجلس سے فدا شاہ جی بزرگاں تو تھوڑے تو سن دے رہنے ہاں جو آغاز ہوئے تے یا تیاری تو تے یا سیدہ دے دکھاں تو کرنا چاہی دے، اوہی حصہ میرے حصے چاہیے۔ میں سیدہ دے دردان لے قرآن چو 2:17 تلاوت کرنا چاہنا۔ بابے دے ممبر دے سامنے آ کھلوتی، کتنی دیر کھلوتی میرا بادشاہ میں نہیں جاندہ تھوڑی داتی، ایک گل کردہ میرے وطن دا عزادار تھونوں سمجھ آ گئی، میرے حصے دی مکان ہو جاسی، تواڈی بھی قبر دی رات چنگی ہو جاسی۔ عورت دی نسبت مرد چوندی ہے چوکھی طاقت، عورت دی نسبت مرد چوندی ہے چوکھی طاقت، عورت نہ چوکھی دیر کھلو سکدی ہے نہ چوکھ لمحہ سفر کر سکدی ہے۔ میں پھر دہرانا تاکہ سارے ہی ہائے کر لو، آئے جو مکان آستے آ، عورت مرد دی نسبت نہ چوکھی دیر کھلو سکدی ہے نہ چوکھ لمحہ سفر کر سکدی ہے، مرد بھامے بیماری کیوں نہ ہوئے، جنہاں دی ہائے نکل آئیے میں ممنونہ بھلا ہوئے ماں حسین دی راضی نے،
مرد بھاویں بیمار بھی کیوں نہ ہووے انہوں جیڑا سفر کرنا پوے کر لے سی انہوں پتھریلیاں راہاں تے مہار نپ کے ٹرنا پوے او ٹر لے سی دا اس علاقے دے شریف باسیاں صف تے بیٹھے ہو وطن دا جید ازادار قدیم دے سنن اللہ میں نہیں پتہ دربار اچ کتنی دیر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دی کھلوتی ہے سید توڑی دادی دی عزت دی قسم ہے اتنی دیر کھلوتی ہے سلمان ہاتھ بن کے آدھائی سیدہ میں تھک پیا واہ بھائی واہ واہ بھائی واہ مرحبا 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 سلمان آدھائی سیدہ میں تھک پیا چوکھی دیر کھلونے اتنی دیر تو بعد تخت والے کمینے آکھے بطول کیوں آئی ہیں بطول کیوں آئی ہیں بی بی آدھی یہ حق لین نبیاں دی وراثت نہیں ہوندی اس تخت تے بے کے آکھے مخدومہ فرمایا میں سلطان الانبیاء دی دھیاں میں نبیاں دے امام دی دھیاں میں جان دیاں جو نبیاں دی وراثت ہوندی ہے یا کوئی نہیں ہوندی تو میں نو شریعت نہ سمجھا بطول گواہ ہے کرسن ازادار گواہ جیڑی بھی مجبور ماں ہوئے نا میرا سردار کدی بھی اولاد دی قسم نہ چیسی جیڑی مجبور کیوں نہ ہوئے اس علاقے لو اللہ جانے اس کیڑے رنگ نال یا کیڑا لہجہ اختیار کر کے سیدہ تو گواہی منگی گئے ایک ہاتھ چاہ کے حسن دے سر تے رکھیا سے دوجا ہاتھ چاہ کے حسین دے سر تے رکھیا سے اس علاقے لیوں ادب والیاں نگاہاں سردار دے قدمہ تے رکھیا سے وقت کمینے الوے کے پیا دیئے میں نو حسن دی قسم ہے میں سچیاں میں نو حسین دی قسم ہے میں سچیاں میں نو میرے سردار علی دی قسم ہے میں سچیاں چھوٹا ماتم آیا کسے آئے کیتی ہے میں نو قسم علی دیاں دے لتھے ہوئے برکے دی ایک کمینہ اچھا کہکا مار کے ہاتھ کیا دے سیدہ تے نہیں پتا میں نہ حسن نو مننا نہ میں حسین نو مننا نہ میں علی واہ بھائی واہ واہ بھائی واہ نہ میں علی نو مننا عزتدار ازاداروں گواہ بابے دا لکھیا کوئی سند اس لے برکے چو سند کڑ کے سرکار سلمان دے ہاتھ رکھیے سلمان چاہ کے اس تخت والے دے ہاتھ رکھیے تحریر چاہ کے پڑھ دارے ہے نا لالا بندہ کیا من دے میں پڑھا اس پڑھی اگلی کرسی والے آکھیا من دے میں پڑھا میں بھیڑاں دے برکے قربان کراں سیدہ دی عظمت توں اس علاقے دے شریف واسیاں بابے دے دربار دے وچ 1000 کرسی تے بابے دی لکھی ہوئی تحریر سفر کر دی رہی سیدہ چپ کر کے کھلوتی رہی ہے او جس دربار چون دی آئی تے بابا ایک لمحے تو پہلے اٹھی کے استقبال کر دا آئی اس دربار چو محمد دی چپ کر کے کھلوتی رہی ہے میں اچھا بندہ زندگی دے 3 حصے نے ازاداروں 3 حصے بچپن جوانی بڑھاپا بچپن جوانی بڑھاپا جوانی تو بعد بڑھاپا دے اس علاقے دے شریف واسیوں بڑھاپا آن تک کم از کم 15 تو 20 سال دا عرصہ لگ دے وطن دے ازاداراں 15 تو 20 سال دا سید عرصہ لگ دے تاں داڑی دے وے چٹے وال آندے نے یا سارے چٹے وال آندے نے میں نو قسم حسین بادشاہ دی قبر دی تو آئے کر تیرا اپنا نصیب ہے کسے نال جھیڑا کوئی نہیں تور مکان آستے آئیو عزتدار عزتدارو سنت تخت دالے دے ہاتھ رکھیے سیدہ دے سر دے وال کالے آن عزتدار عزتدارو جدو اس ولائیے سر دے وال سفید ہو گئے آن او عزتدار عزتدارو سر دے وال سفید ہو گئے اس علاقے لو سنت دے پرزی آئے زمین تے حسن دے وین بلند ہوئے علی بادشاہ چیخا مار کر اننے نے نہ علی شہنشاہ نو آکھیس نہ سرکار حسن بادشاہ نو آکھیس اس علاقے دے شریف واسیوں شبیر دا ہاتھ نپ کے آدھیے آ میرے نال سنت دے پرزے چوا
وہ میرا لال میں دساں جو لاشاں دے ٹکڑے کیویں چویندے نے عزتدار عزتدارو ماں تے پتراں رل کے سنت دے پرزے اکٹھے کرنے شروع کیتے ماں تے پتر رل کے سنت دے پرزے اکٹھے کرنے شروع کیتے عزتدار عزتدارو گڈ بنا کے ہاں نہ لا کے ٹر پئی ماں حسنین بادشاہ دی دربار تو گھر تک دا فاصلہ ہی 17 قدماں دا دربار تو گھر تک دا فاصلہ ہی 17 قدماں دا 17 قدماں دے فاصلے دے وچ ماں حسین دی 9 واری جھنیے تے 9 واری اٹھیے جدو اٹھ دی آئی اچھا وین کر کیا دی آئی حالو اللہ آج میرا حسن جوان ہوندہ اللہ میرا حسین جوان ہوندہ مسند تے آ بیٹھیے بابا جی میں کدی نہیں پڑھیا جو سیدہ عالیہ سجاتا نہیں معصوم عالیہ بطول دی دھیے نہیں بھول سکتی اتنا ضرور آدھا مسند تے بیٹھا مانو ڈٹھا سے تے ایتھے انجوان جناب سیدہ دے ایتھے انجوان جناب سیدہ دے بی بی انجائیے جی میں پہاڑ تو بارش دا پانی لاندہ ہے آکے اپنے برکے دے نال ماں دے ہنجو پوچھے سے اپنے برکے نال ماں دے ہنجو پوچھ کے آدھی ہے اماں نہ رو حق نہیں ملیا او جانے کوئی گل نہیں جڑی سیدہ گل کیتی ہے بزرگاں دیاں مسلیاں تے لکھیاں ہویاں 17 نے اس علاقے دے شریف واسیوں تساں ہائے کیتی ہے سیدہ دے وین اچھے بلند ہوئے نے دینو آن اللہ کے رو کے بی بی پہ یادی ہے میں نہ حق دا کوئی ارمان نہیں میرے دل ویچ اور خیال ہے بی بی آدھی اماں کیڑا خیال اچھا وین کر کے بی بی آدھی ہے شبیر کو ہندہ وے خیاں آج میں دربار وچالے بی بی آدھی ہے جڑے رنگ دربار دوے خیاں اور تیری چادر بچن محالے رو کے بی بی آدھی ہے میں نے درد کھا گیا ہے پک لگ گیا ہے ودی رل سے ویچ بازاران دے اور گھین نو بھر جائیاں ودی رل سے ویچ بازاران دے گھین نو بھر جائیاں نالے اس علاقے دے شریف واسیو جڑا بندہ چاند ہے نا جو میری قبر دے وچ پہلی رات علی بادشاہ آون عزتدار عزتداروں زندہ مجتہد کم دے وچ استاد موضوع میں جملہ پڑھ دے رہاں دیں مالک انہاں دی زندگی دراز کرے انہاں دا سایہ سلامت روے اس علاقے دے شریف واسیوں زندہ عالم دین کم دے وچ مجتہد نے انہاں دا جملہ انہاں دے حوالے نالی پڑھ دینے جو وہ دن جڑا بندہ چاندہ ہے نا بھی میری قبر اچ پہلی رات علی بادشاہ آون وہ بندہ ایک عمل کرے کیڑا عمل کرے وہ سیدہ دے دکھا تے اچھے وین کر کے روے سیدہ دے دردان تے اچھے وین کر کے روے اس علاقے دے شریف واسیوں صادق آل محمد دے کول ایک بندہ آیا صادق آل محمد دے کول اسے کیا سرکار اے دسو کربلا اور مدینے چ فرق کی ہے سیدہ اور کربلا دے دکھاں چ فرق کی ہے صادق آل محمد تو ممبر چھٹ گیا ممبر تو لے پہ اس علاقے دے شریف واسیوں بندے دا موٹا ہلا کے آدھن بندے خدا بم وڈا درد پوچھے میرا جگر چیر دکھتے میں دساں مدینے اور کربلا دے وچ فرق کی ہے دسو سرکار مدینے علمو کر کے اچھے وین کر کرنے نے صادق بادشاہ رو کے پہ آدھن مدینے تے کربلا دے وچ اتنا فرق ہے اولاد اللہ بندہ ضرور ہے کر سی سیدہ دے دکھتے نروسو تے قدروسو اس علاقے دے شریفاسی اور صادق بادشاہ فرمایا کربلا اور مدینے دے وچ فقط اتنا فرق ہے کربلا دے وچ ماما وے دیاں رہیاں تے پوتر مرین دے رہے مدینے دے وچ پوتر وے دے رہے تے ماں مرین دی رہی مدینے دے وچ پوتر وے دے رہے تے ماں مرین دی رہی اس علاقے دے شریفاسیوں کوفے دے ممبر تے بے کے علی بادشاہ اپنے ہاتھ نو ویک کے تیا دیان اللہ ہی ہاتھ نہ ہو منا اچھے وین کر کے رون دیان سرکار سلمان حذیفہ یمانی جناب میسم اگا ود کے قدمات ہاتھ لا کے آدن اسی تھوڑیاں شائیاں ویک کے خوشاں سن بڑی خوشی ہوئی ہے جو تسی تخت تھی آئے ہو تسی اینج دکھے وین کر کے رون دیو تے ہاتھ نو ویک کے
اس علاقے دے شریف واسیوں ایتھے ہنجو ہن جناب امیر المومنین دیاں عزتدار عزتداروں داڑی ہنجواں نال پسی ہو جائی وفادار صحابیاں دے پاسے ویکھ کے تے بڑا رنے علی بادشاہ اچھا وین کر کے آدھے نے ہاتھ نو ویکھ کے تاں پیارونا اے ہاتھ بھی نہ لائی تے پھر سیدہ مریندی رہی ہے اے ہاتھ بھی نہ لائی تے پھر سیدہ مریندی رہی ہے اس علاقے دے شریف واسیوں مک گئی ہے میرے حصے دی پڑھائی زندگی دا آخری ویلا قریب آئی سیدہ دا حسنین نو نیڑے سدیا حسنین جی اماں توڑے نانے دا روزے دعاواں دی قبولیت دا مرکز جاؤ نانے دی قبر تے میری شفاعت کیتے دعا مانگو عزتدار عزتدارو دو میں پھرا نانے دی قبر تے آ کھلوتے نے اگے کھلے نے حسن کنڈ پیچھے کھلوتے نے بادشاہ حسین حسن ہاتھ رکھیں نانا نانا میں حسن ہاں جواب نہیں آیا نانا میں تیرا او حسن ہاں جنو موڑیاں تے چہنا ہے جواب نہیں آیا حسن تریجی گل کیتی ہے تھوڑی ہائے نکل جاسی یقیناً صف تے بیٹھی عزتدارو این نانے دی قبر تے ہاتھ رکھ کے پیدے نانا میری ماں بیمارے نانا میں دعا منگن آیا ماں تو سہائے کیتی ہے وین بلندوئے کربلا دے شہنشاہ دے نکا جا ہاتھ جا کے پھرا دے موڑے تے رکھ کے آدھے نے ویرن پچھے ہٹ تو امیریں امیرانو منگن دا بھال نہیں آندا او میں جانا میرا نانا جانے غریب جانا ہے غریب دا نانا جانے قبر تے جان پہ علی اکبر بادشاہ دا بابا قبر تے متھا رکھیا دے نانا امیر آیا امیر بن کے لکیندہ رہی ہے اور نانا میں غریب ہاں لکانا کوئی نہیں قبر چو باہر آکے میری گل سن نانا میری ماں بیمار نہیں میری ماں زخمی ہے اس علاقے دے شریف واسیوں قبر متزلزل ہوئے جواب نہیں آیا قبر تے متھا مار کے آدھے نانا کوئی ویلا یاد کراما نانا عید دے ہڑا جنت دے کپڑے پا کے تیرے موڑے آتے چڑے اور نانا ولیل دیاں ظلفاں میریاں مہارہ بنیاں نانا مدینے دیاں گلیاں چٹور پہ ہوئے قدم ایک چین دیاؤ چتھے بنے اندر رشوے دیاؤ روک کے دیاؤ دو میں پھرا یاد رکھے اے مدینہ ساڑھے تے اسی مدینے دے سرداراں اے مدینہ ساڑھے تے اسی مدینے دے سرداراں اچھا وین کر کے دن اللہ دے ناتھے اتنا ڈسا اسی سردار جوا کیوں مارے آئے اور یہ نا مسلمانہ ساڑی مانو درتے آکے اور نئی تسبیح پڑھ دی اس علاقے لو شبیر دے وین بلندوں دے آئے منظر کیڑا بنیا قبر شک ہوئے قبر شک ہوئے کمر تائیں ولیل دیاں ظلفان لبہر آیا پتران دے گلے چبائی پایا منظر کیڑا رکھ ہاتھ حسنین دیاں چوٹیاں تے آنکھیں نبیان دا سلطانے رو رو کے سیدہ دائی کرو حوصلہ میرے چن بچڑے اجا کھلنے نہ باؤں توفانے اس علاقے لو شبیرہ دے نانا میری ماں دے دکھا تو وڈا کیڑا توفان ہو سکتے سیدہ دے میرے گل بائی پاتے نہ وڈا توفان سنا ماں نانے دے گلے بائی پایا ایتھو گردن چمکیا دے تائیں لانے بھج دے گھوڑے تو اویو سیالیا سر اوریاں